اور مسلمان ہر جادو مچا دے شان صحابہ دشمن کو پیغام سنا دے شان صحابہ زندہ آباد شان صحابہ زندہ آباد چاند نبی اصحاب ہیں تارے جگمگ جگمگ روشن سارے چاند نبی اصحاب ہیں تارے جگمگ جگمگ روشن سارے ظلم کے اندھیرے ان سے مٹا دے شان صحابہ زندہ آباد شان صحابہ زندہ آباد دشمن کو پیغام سنا دے شان صحابہ زندہ آباد ان کی سیرت کو اپنا گر جذبوں میں ایمان جگا کر جلتوں کو تو اور جلا دے شان صحابہ شان صحابہ زندہ آباد دشمن کو پیغام سنا دے شان صحابہ زندہ آباد شان صحابہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قریب قریب آ جاؤ سارے احباب، بالکل قریب آ جاؤ، محفل دے ادب دا بھی تقاضا ہے تے نبی علیہ السلام دا بھی فرمان جدو خطیب ممبر تے آ جائے تے احباب قریب قریب ہو کر کے بیٹھیا کرو۔ بہنا حافظ عمر صدیق صاحب حافظہ اللہ تعالی فرمایا کردے نے خراب سپیکر نہ بھابیاں دے انتخابی نشان ہے ہر مسجد۔ اللہ برکت دے۔ عبدالسلام دے ہاتھ آئے نے، اللہ خیر کرے۔ الحمدللہ وکفا وسلام علی عباده الذین اصطفى خصوصا علی سیدنا ومولانا ہادینا مرشدنا محمد المصطفى صلی اللہ، بولو بھائی سارے بولو صلی اللہ علیہ وسلم۔ ادھر ایکو نہیں، تھوڑی جی ایکو کھول دو ادھر۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم أهل البيت ويطهركم تطهيرا وقال النبي صلى الله عليه وسلم حسین منی وانا من الحسین
صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم حسین میرا حسین تیرا انہاں نال پیار سونے نبی نال پیارے توجہ میرے بار رہے اسپیکر صحیح ہوندے رہن گے نہ بھی وہ انشاءاللہ میں بیان کردا رہاں گا تسی توجہ نال سنو حسین میرا حسین تیرا انہاں نال پیار سونے نبی نال پیارے حسین رب دا حسین سب دا انہاں نال پیار سونے نبی نال پیارے حسین جھک دے تے جھک دے خدا نو حسین چاہندے تے رب دی رضا نو سواری سجیے سواری سجیے اہو گل سخیے سواری بھی سوہنی تے سونا سوارے حسین میرا اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ مختصر حمد و ثنا دے بعد درود و سلام عقائد و جہاں رحمت کونین پیغمبر رحمت رحمت کل ہادی سبل خاتم الرسل پیغمبر اعظم امام اعظم مفتی اعظم حکیم اعظم طبیب اعظم سالار اعظم سید اعظم رہبر اعظم پوری کائنات دے قائد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے ذی وقار علماء کرام بزرگ دوستو عزیزو جتھے تک میری آواز پہنچ رہی ہے سننے والی معززات معکرات مکرمات اسلامی روحانی ماؤں بہنوں دعا ہے اللہ اپنی رضا رحمت واسطے اپنی خوشنودی واسطے صرف و صرف اللہ اپنے راضی ہونے واسطے ساڑھے سارے اندہ مل بیٹھنا قبول و منظور فرمائے میرے تو قبل تہاڈی اس مسجد جامع مسجد بلال رضی اللہ تعالی عنہ خطیب بڑے پیارے بھائی محترم جناب قاری سلیمان فاروقی صاحب بڑی خوبصورت انداز نال درود و سلام دے فضائل تے گفتگو کر رہے سن ماشاءاللہ خطبہ بھی تسی سندے رہندے ہو اللہ پاک انہاں دے علم اندر عمر اندر خیر و برکت دا نزول پیدا فرمائے اس مسجدی انتظامیہ اس درس قرآن دے منتظمین معاونین اللہ سب دیاں محنتاں کافشن و قبول و منظور فرمائے ساڈے بزرگ حضرات نوجوان محترم بھائی خرم مرزا عبدالسلام صاحب بھائی شاہ سلفی صاحب اللہ سب دا آنا قبول و منظور فرمائے خصوصاً تہاڈے سب دا آنا قبول و منظور فرمائے جو پکیزہ عنوان میں عرض کرنے دے ارادے نال خاں مختصر جے وقت اندر میرا بیان ہوئے گا میری گفتگو ہوئے گی میرا سبق ہوئے گا سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دے فضائل مناقب شمائل خصائل سیدنا حسین رضی اللہ تعالی بولو بھائی اگر میں انجی واز کرنا ہوندہ میں قبرستان جا کر کے کر لیندہ میں زندیاں بندیاں کے تاں کر رہا ہاں توجہ نال سنو سبحان اللہ اگر کہو رضی اللہ تعالیٰ عنہ کہو نبی دا نام سن کر کے درود پڑھو اللہ تو ہاڈے بھی درجات بلند فرمائے گا اللہ نیکی اندر اضافہ فرمائے گا اللہ گناہ معاف فرمائے گا اس لیے خاموشی نال نہیں بلکہ ویسے باتاں دی خاموشی ہے مگر صحابہ دا نام ہے رضی اللہ تعالیٰ عنہ کہنا ہے نبی علیہ السلام دا نام ہے درود دی بہار لگانی ہے اسی سونے نبی نو منن والے بیٹھے ہیں
لوگاں دے نظریے ہیں کہ نبی نو نہیں مندے جی اہل بیت نو نہیں مندے اسی نبی نو بھی منن والے ہاں نبی دے گھر والیاں نو بھی منن والے ہاں انہاں نال عقیدت رکھن والے ہاں الحمدللہ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ او شخصیت ہے او عظیم ہستی ہیں کہ انہاں تو قبل ظاہری بات نبی علیہ السلام تو قبل 1.25 لاکھ پیغمبر آیا انہاں دیاں امتاں آئیاں بے پناہ لوگ گزرے ہیں تاریخ اٹھا کر کے دیکھو مطالعہ کرو تاریخ اندر سیدنا حسین رضی اللہ تعالی عنہ میرے نبی علیہ السلام دے نواسے سیدنا حسین تو قبل اے حسین نام کسی شخص دا ہے ہی نہیں سمجھ آ رہی بات کہ حسین نام سیدنا حسین رضی اللہ تعالی عنہ شیر خدا خیدر کرار حضرت علی رضی اللہ تعالی عنہ دے فرزند تو پہلے اے نام کسی شخص دا رکھیا ہی نہیں گیا کسی نے رکھیا ہی نہیں خیر اے نام تجویز کی نے کیتا غیر حکم کی دا آیا غیر رکھیا کی نے خیر ذرا محبت نال سنو اے بات دا سب تو پہلے تے یقین رکھو کہ نبی علیہ السلام اپنی مرضیوں بولیا کر دے بولو پھر بولو ادھر لے بھی بول بو نہیں بولیا کر دے بلکہ نبی علیہ السلام او بات فرماندے خن جو میرا اللہ حکم فرماندہ ہے سیدنا علی نے اور نام رکھیا مگر نبی علیہ السلام دے کل آئے تے اللہ دے حکم دے نال سیدنا حسین نام رکھیا گیا حضرت علی دے بیٹے دا نام حسین رکھیا گیا جو کہ اللہ دے حکم دے نال رکھیا گئے اور نبی علیہ السلام بول دے خن تے اللہ دے حکم نال بول دے خن قرآن اللہ دا فرمایا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ گج کر کے بھائی انج نہیں مزہ آئے گا ذرا گج کر کے کہو وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ لوگوں میرا نبی اپنی مرضیوں نہیں بولیا کردہ بلکہ میرے نبی او بیان فرما دے خین او باز زبان اندروں نکال دے خین جو حکم میرا اللہ صادر فرما دا ہے اے حسین نام میرے اللہ نے رکھیا میرے اللہ نے حکم دیتا زمین تے میرے نبی علیہ السلام نے رکھیا ہے میں تذکرہ کر رہا ہوں سیدنا حسین رضی اللہ تعالی عنہ کون حسین میرے نبی علیہ السلام دا نواسا حسین کون حسین فاطمہ الزہرا دا بیٹا حسین کون حسین شیر خدا حضرت علی رضی اللہ تعالی عنہ دا بیٹا حسین کون حسین جدے نال عرشاں تے میرا رب پیار کردہ ہے فرشاں تے میرا محبوب پیغمبر پیار کردہ ہے اور لوگوں صحابہ جنہ نال پیار کر دے گن آسمانہ دے فرشتے بھی جدے نال پیار کر دے گن اس نام ہستی دا ہے سیدنا حسین بولو رضی اللہ تعالیٰ اے بات میں کوئی جوش اندر نہیں کر رہا کہ اللہ پیار کردہ ہے فرشتے پیار کر دے گن سونے نبی پیار کر دے گن اس بات نو انشاءاللہ قرآن و حدیث دی روشنی نال بیان کر کے جاواں گا انشاءاللہ اللہ اکبر اللہ میرے نبی علیہ السلام مسجد دے اندر تشریف فرما لوگو اللہ اکبر صحابہ دے درمیان میرے نبی علیہ السلام تشریف فرماتے کچھ بچے کھیل رہے ہیں انہاں بچیاں دے اندروں ایک بچہ دوڑدا ہویا آ رہا ہے
تے میرے نبی علیہ السلام لوگو کھڑے ہو جاندے خن اس بچے واسطے کھڑے ہو جاندے خن تے صحابہ ویدنے کون ایسا عظیم بچہ کہ جدے استقبال واسطے میرا نبی کھڑا ہو جاوے ہائے میرا آمینہ دلال کھڑا ہو جاوے سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کھڑے ہو رہے ہیں کون بچہ اتنا قسمتاں والا تے نبی علیہ السلام فرما دینے او میرے صحابیو او میرے صحابیو اے بچہ میرے حسین دا یارے حسین دے یار نال بھی میرا نبی محبت کردا ہے تے سیدنا حسین نال کتنیاں محبتاں ہون گیاں فرمایا حسین ملنی حسین ملنی وانا من الحسین حسین میرے اندروں میں حسین وچوں ایک محبت بڑی بات ہے اللہ اکبر اللہ سیدنا حسین دی عظمت دا تذکرہ کر رہا خان میرے نبی علیہ السلام ایویں ممبر تے جلوہ فروز تے خطبہ جمعہ ارشاد فرما رہے خن تے خطبے دے دوران نبی علیہ السلام نے فرمایا ایویں تنکا اٹھا کر کے دوسری جگہ تے بھی نہیں رکھنا ہے جمعہ دا ادب دا تقاضا ہے کہ ایک جگہ تو تنکا اٹھا کر کے دوسری جگہ تے تنکا رکھن دی بھی اجازت نہیں ہے اتنا ادب ہے خطبہ جمعہ دا میرے نبی پاک علیہ السلام خطبہ جمعہ ارشاد فرما رہے لوگوں تے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ نے اپنے چھوٹے چھوٹے بچے سیدنا حسن و حسین میں لال سرخ جوڑے پہنا کر کے بھیجے جاؤ میرے بچیو نبی دے اپنے نانے دے پیچھے جا کر کے خطبہ پڑھ کر گیا تے میرے نبی علیہ السلام ممبر تے چڑھ کر کے ممبر رسول تے جلوہ فروز میرے پیغمبر علیہ السلام تے ادھروں ویکھیا سیدنا حسن و حسین رضی اللہ تعالیٰ نخمارے اے کرتا لمبا پیران در پستائے تے سیدنا حسن و حسین گر دیکھن کدی اٹھ دیکھن کدی گر دیکھن بچے سیدنا حسن و حسین چھوٹی جی عمر ہے مگر میرے نبی علیہ السلام نو اے بات گوارا نہ ہوئی کہ میرے حسن و حسین میں گر دیکھن کڑے خون دیکھن گر دیکھن جلدی نال ممبر تو اتر کر کے جا کر کے میرے نبی علیہ السلام نے حسن و حسین اپنے کلیجے نال لگایا حسین ملنی حسین ملنی وانا من الحسین اللہ اکبر اللہ ایک اور موقع محبت برا بیان سنو ذرا محبت برا تذکرہ میرے نبی علیہ السلام نماز پر خارے صحابہ کرام نو نماز پر خارے ہو میں صدقے صحابہ دی عظمتوں کہ میرے نبی علیہ السلام پیچھے نماز پڑھ دیکھیں اللہ اکبر یاد ہوئے گا امام کعبہ پاکستان اندر آئے اللہ اکبر اسلام آباد اندر آ کر کے نماز پڑھائی لوگ دوروں جا کر کے نماز پڑھ کے آئے ہیں تو دیر تک لوگوں نو دستے رکھے اسی امام کعبہ پیچھے نماز پڑھ کے آئے ہیں اسی امام کعبہ پیچھے نماز پڑھو بلے بھئی بلے امام کعبہ پیچھے نماز پڑھن دی سعادت نصیب ہوئی ہے امام کعبہ دا مقام تاں کہ کعبۃ اللہ دے اندر امام خیل وہ کعبۃ اللہ میرے نبی علیہ السلام اللہ اکبر اس کعبۃ اللہ اندر پیدا ہوئے ہائے مکہ مکرمہ دے اندر میرے نبی علیہ السلام پیدا ہوئے جنہ گلیاں دے اندر میرا پیغمبر پھردا رہا میرے نبی علیہ السلام دا بچپنا لڑکپن گزریا ہے لوگ خوش ہوندے خن امام کعبہ پیچھے نماز ادا کر کے تے میں صدقے ہوئے میرے نبی دے پیارے صحابہ تو رضوان اللہ علیہم اجمعین میں صدقے صحابہ دی عظمتوں میں قربان صحابہ دی عظمتوں
میرے نبی علیہ السلام پیچھے نماز پڑھ رہے ہیں، صحابہ تے او نے، صحابہ تے او صحابہ ہیں۔ دنیا کائنات اندر اگر عظیم ترین لوگ سنتے میرے نبی علیہ السلام دے پاک با صحابہ، کون؟ بولو بھئی کون؟ صحابہ۔ پھر بولو کون؟ چپ نہیں بہن دیاں گا جی، بولو کون؟ صحابہ۔ صحابہ صحابہ کریں گے انشاءاللہ۔ سیدنا حسین تے ہے ساڑھے دل دا ٹھار، ساڑھے دل دا چین، ماشاءاللہ۔ عبدالسلام صاحب محبت دا اظہار انج بھی کر دینے کہ ساتھیں دا اپنا پیار ہے۔ اللہ اکبر، اللہ صحابہ صحابہ او صحابہ میرا، اللہ اکبر میرا شوق ہے، اے میرے ایمان دا حصہ ہے، موضوع کوئی بھی ہوئے میں صحابہ دی عظمت ضرور بیان کرنا خواہاں۔ میں صحابہ دی عظمت کیوں نہ بیان کراں کہ جنہ دی عظمت بیان میرا عرشاں والا سونا رب کردہ ہے، فرشاں تے میرا محبوب پیغمبر جنہ دی عظمت بیان کردہ ہے۔ اللہ اکبر، اللہ رضی اللہ عنکم ورضوا عنہ دے اعزاز لوگو جنہ دے حصے دے اندر آئے او خین صحابہ، اولئک هم الراشدون دے اعزاز جنہ دے سے آئے او خین صحابہ، اولئک هم المفلحون دے اعزاز جنہ دے حصے اندر آئے او خین صحابہ، اولئک هم المتقون دے اعزاز جنہ دے حصے اندر آئے لوگو او خین صحابہ، او خین صحابہ رضوان اللہ علیہ مجمعین۔ اے شاد سلوی صاحب ماشاءاللہ آئے، اے ریکارڈ کر رہے ہیں، اے پیغام دنیا دے اندر سنیا جائے گا۔ میں علل اعلان اے بات مسجد بلال اندر بیٹھ کر کے کہنا چاہنا خاں، میں اپنے ایمان دے نال، میں اپنے ہوش دے نال، میں اپنے یقین دے نال، میں اپنے ایمان و تقوی دے نال اے بات کرنا چاہنا خاں، میرے دل دے اندر صحابہ دا ادب اتنا ہے، میرے دل دے اندر صحابہ دا پیار اتنا ہے، میرا دل گوارا نہیں کردہ، میرا ایمان گوارا نہیں کردہ کہ میرے باپ نو کوئی سر عام کھڑا ہو کر کے گالی دے۔ کوئی غیرت مند بچہ اے برداشت نہیں کر سکدا، کوئی غیرت مند بچہ برداشت نہیں کر سکدا او دی ماں نو سر عام محفلاں دے اندر گالی دتی جاوے۔ او لوگوں میں صحابہ دی عظمت تو والدین نو قربان کراں، میں صحابہ دی عظمت اپنے خون دا ایک ایک قطرہ قربان کراں، کیوں نہ قربان کراں جنہ دی وجہ کر کے نماز میرے تک پہنچی، جنہ دی وجہ کر کے روزہ میرے تک پہنچیا، جنہ دی وجہ کر کے زکوٰۃ دے مسائل تیرے میرے تک پہنچے، جنہ دی وجہ کر کے اے حج دے مسائل تیرے میرے تک پہنچے۔ او صحابہ نو دین اندروں نکالو گے او تہاڈی نماز کدھر جائے گی، تہاڈے روزے کدھر جان گیاں، تہاڈیاں عبادتاں کدھر جان گیاں۔ میں کیوں نہ محبت نال کہاں ساڈے تک نماز دا پیغام پہنچان والے، بولو بھائی صحابہ ہاتھ چوک کر کے بولو، ساڈے تک نماز دا پیغام پہنچان والے، بولو صحابہ، ساڈے تک روزہ پہنچان والے، تمام مسائل پہنچان والے صحابہ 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 او صحابہ ہیں جنہ تے میں اپنی جان قربان کر دیواں۔ اللہ دی قسم ہے میں اپنے خون دا ایک ایک قطرہ صحابہ دی عظمت تو قربان کراں گا۔ میرا ایمان گوارا نہیں کردا کوئی بدبخت گندی زبان والا اٹھ کر کے صحابہ تے تبرہ کرے، اللہ دی قسم کوئی ایمان والا برداشت نہیں کرے گا۔ میں اے بات کہاں گا اور جڑا بندہ صحابہ تے تبرہ کردہ ہے اس بدبختی زبان گندی، اس بدبخت دا مذہب گندہ، اس مذہب بدبخت دی تربیت گندی، اس بدبخت دا ایمان گندہ، جیڑا میرے صحابہ تے تبرہ کرے اسی ایمان والے برداشت نہیں کر سکتے۔ تکبیر، اللہ اکبر، تکبیر، اللہ اکبر، صحابہ زندہ باد، صحابہ زندہ باد، صحابہ زندہ باد، توجہ نال سنو، توجہ نال سنو، اگر کوئی کیس ہوئے، اگر کوئی بندش آئے گی جڑا بیٹھ کر کے بیان کرے ایدے تے آئے گی گھبران دی پریشان ہون دی ضرورت نہیں ہے، کوئی نہیں بلائے گا او دی مرضی ہے، مگر انشاءاللہ اے زبان کٹتے جائے گی صحابہ دی عظمت بیان کرنے تو نہیں رک سکتی انشاءاللہ، بولو انشاءاللہ۔ اور جس محفل اندر بیٹھو گے اتے صحابہ دی عظمت بیان کرو گے، صحابہ دی عظمت دا دفاع کرو گے،
ہر پلیٹ فارم تے اسی انشاءاللہ تعالی دفاع کریں گے اپنے خون نال اپنی جان نال اپنے علم نال اپنی قیمت نال ہر چیز نال انشاءاللہ صحابہ دا دفاع کردے رہاں گے اسی ہر بندے نو بڑا کہن دے قائل نہیں ہاں اسی ہر بندے نو سنو توجہ نال اسی ہر بندے نو برا کہنے دے قائل نہیں ہاں پھر پیغام سن لو اسی برا اونا نو کہنے ہاں جڑے ساڈے صحابہ نو برا کہندے ہن او جڑے ساڈے صحابہ تے تبرہ کر دے ہن پاک باز ہستیاں تے تبرہ کر دے ہن لوگوں میں ایک بات اور کہاں گا اس غار دے اندر سیدنا صدیق دی ایڑی تے سیدنا صدیق دی ایڑی تے او کالا ناگ ڈنگ ماردا رہا اس ویلے بھی سیدنا صدیق دی ایڑی تھلے ڈنگ مارن والا سپ سی آج بھی انشاءاللہ تعالی صحابہ دے سپاہیاں دی ایڑیاں دے تھلے ایسے لوگ ہون گے انشاءاللہ صدیق اکبر زندہ آباد صدیق اکبر زندہ آباد زندہ آباد جان عثمان اسلم اللہ تمہاری محبت قبول فرمائے مگر کوئی داد وصول کرنے واسطے نہیں اللہ دی قسم ہے دل دکیا ہے کوئی صحابہ تے بات کردہ ہے کیویں کوئی برداشت کرے اپنے والدین دی گستاخی کوئی بندہ برداشت نہیں کردا صحابہ دی کیویں برداشت کر لئے توہین سر عام امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو کراچی دیاں سڑکاں تے لان تان کیتی گئی ہے کوئی روکن والا انہاں نو پٹا ڈالن والا کوئی نہیں انشاءاللہ تعالی ہر پلیٹ فارم تے صحابہ دا دفاع کر کے دکھان گے انشاءاللہ کر کے دکھاواں گے خوشی ہے کہ بریلوی حضرات بھی دیوبندی حضرات بھی اہل حدیث حضرات بھی اس جگہ تے اکٹھے ہو گئے ہیں متحد ہو گئے ہیں صحابہ دی عظمت تے متحد ہو گئے ہیں سیدنا حسین دی عظمت بیان کر رہا تھا مگر لوگوں سنو سیدنا حسین دی عظمت اعلیٰ ہے منیا سیدنا حسین دے مقام اعلیٰ ہے مننے ہاں فضائل اعلیٰ ہیں مننے ہاں مناقب اعلیٰ ہیں مننے ہاں شمائل اعلیٰ ہیں مننے ہاں مننے تاہاں کہ نبی علیہ السلام نے اعزاز انہاں دے حصے اندر بھیجیا ہے تے نبی علیہ السلام نے جنہوں کندیاں تے سوار کیتا ہو سیدنا حسین رضی اللہ تعالیٰ دی تکریم اسی کرنے ہاں تکریم او دی بھی کرنے ہاں جن نے اپنے کندیاں تے نبوت دا بوجھ اٹھایا ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ اللہ اکبر اللہ سیدنا حسین میں بیان کیوں کر رہے ہیں سیدنا حسین دی عظمت دا انکاری نہیں خواہ دسنا چاہنے خواہ اسی او لوگ اہل بیت نال بھی محبت کرنے والے صحابہ نال بھی محبت کرنے والے اللہ اکبر اللہ اسی تے ولیاں دا بید بھی برداشت نہیں کر دے اے اعلیٰ عرفہ لوگاں دیاں بیدبیاں کیویں برداشت کر سکیں گے اللہ اکبر سیدنا حسین رضی اللہ تعالیٰ دی سنو خصائل فضائل حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ توجہ میرے وال بھائی توجہ میرے وال بڑی پیاری تے خوبصورت بات ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ لوگوں بیمار ہو گئے آخری وقت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ تے کول حضرت مروان رضی اللہ تعالیٰ نہ کر کے بیٹھے ہیں گفتگو جاری بڑی تیز تو گفتگو جاری ہے اللہ اکبر گفتگو کر دیاں اچانک سیدنا حسین رضی اللہ تعالیٰ دی بات آئی تے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ اٹھ کر کے بیٹھ گئے حضرت ابو ہریرہ اٹھ کر کے بیٹھ گئے تے حضرت مروان عرضہ کر دینا حضرت جی باتاں تے بڑی دیر تو جاری ہو ساری مگر جدوں سیدنا حسین دا تذکرہ آیا تسیں اٹھ کر کے کیوں بیٹھ گئے تے سیدنا ابو ہریرہ فرماندے نے او مروان باتاں زندگی اندر بڑیاں ہو جایا کر دیاں ہیں کچھ باتاں بندے یاد رکھ لیندے ہیں کچھ بھول جایا کر دیاں ہیں مینوں او وقت یاد میں سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال جا رہا نال صحابہ جا رہے اہل بیت جا رہے ہیں میں بھی اس قافلے دے اندر موجود ہاں آخر رات پر آؤ کیتا ایک جگہ
جگہ تے خیمے لگائے سارے اپنے خیمیاں دے اندر جا کر کے آرام کر رہے ہیں تے اچانک سیدہ فاطمہ بطول فاطمہ بنت رسول فاطمہ زاکیہ مزکیہ فاطمہ راضیہ مرضیہ فاطمہ ام الحال فاطمہ ام الائمہ فاطمہ ام الحسنین فاطمہ رضی اللہ تعالی عنہا خاتون جنت فاطمہ رضی اللہ تعالی عنہا تے خیمے اندروں ایویں بچیاں دے رونے دی آواز آ رہی گئے تے میرے نبی علیہ السلام آپ اٹھ کر کے گئے جا کر کے ایویں سیدنا حسین نو اٹھایا پوچھا بیٹا فاطمہ اے میرے بچے کیوں رو رہے ہیں کی وجہ ہے بابا انہاں بچیاں نو تہاڈے نواسیاں نو بڑی پیاس لگی مگر پانی میسر نہیں ہے تے میرے نبی علیہ السلام نے انہاں نواسیاں واسطے کسی صحابی نو آواز نہ دیتی او میرے صدیق پانی لے کر کے آؤ او میرے زید پانی لے کر کے آؤ ابو ہریرہ جاؤ پانی لے کر کے آؤ کسے نو نہ سیدنا حسین واسطے میرے نبی علیہ السلام آپ اٹھے خیمے اندر تلاش کیتا مگر پانی میسر نہ آیا اللہ اکبر اللہ قربان سیدنا حسین تیری عظمتوں رضی اللہ تعالی اللہ اکبر اللہ اے میں سیدنا حسین نو پکڑیا اپنے کول بلایا اپنے کول میں پکڑ کر کے سیدنا حسین نو اے میرا نبی اوخے جدیاں انگلیاں دے اندروں اللہ نے پانی دے چشمے چلائے میرا پیغمبر اللہ حضرت اسماعیل ایڑی مارے زمین اندروں پانی نکل آوے میرے نبی علیہ السلام اپنی انگلیاں دے اندروں پانی جاری فرما دین اللہ دے حکم نال مگر لوگو جدوں سیدنا حسین دیاں واریاں آئیاں نہ تے ایڑی مار کر کے زمین اندروں پانی نکالیا نہ انگلیاں دے اندروں چشمے چلائے میں قربان سیدنا حسین تیری عظمتوں اے ملت پتہ نہیں کون لوگ کہنے سیدنا حسین نو نہیں من دے میں تے کہنا جند جان ساڑی سیدنا حسین رضی اللہ تعالی اے میرے نبی علیہ السلام نے حسین نو کول کیتا ہے اپنی نبوت والی زبان میرے سیدنا حسین دے منہ اندر نہیں مزہ آیا گج کر کے بھئی سیدنا حسین دے منہ اندر میرے نبی علیہ السلام نے اپنی نبوت والی زبان نو ڈالیا تے میں نبوت والی زبان نو چوسیا میرے سیدنا حسین رضی اللہ تعالی نے پیاس بجھیو میرے سیدنا حسین رضی اللہ تعالی دی اللہ اکبر اللہ اس حسین دی پیاس میرا پیغمبر اپنی نبوت والی زبان اندروں بجھاوے مگر کچھ بدبخت سن جنہاں نے میرے حسین تے پانی نو بند کر دیتا میرے حسین تے اوخن جنہاں دی شہادت تے میرے نبی علیہ السلام نے آنسو بہائے اللہ اکبر اللہ اے لوگو او میرا حسین جدے نال میرا پیغمبر بھی پیار کرے جدے نال میرا اللہ بھی پیار کرے جدے نال آسمانہ دے فرشتے بھی پیار کر دے ہیں ویکھ ذرا فرشتیاں دا پیار میرے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ ایک دن سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی بولو رضی اللہ ماں جی دا نام آیا ہے امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اج میں خطبے جمعے اندر ای عنوان عرض کر کے آیا ہاں امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ انہاں تے بھی تبرہ کیتا جاندا ہے انہاں تے بھی بدبخت اپنی گندی زبان نال تبرہ کر دے خن کری جاؤ تہاڑیاں زباناں گندیاں ہون گیاں مگر جو فضائل اللہ نے انہاں دے حصے اندر لکھ دیتے ہیں ساری کائنات مل کر کے انہاں دی عظمت اندر کمی نہیں واقعہ کر سکدے اللہ اکبر امی جی عائشہ صدیقہ سیدہ کونین صدیقہ کونین سیدہ دارین مخدومہ کائنات صاحب نور صفات سیدہ طیبہ طاہرہ مطہرہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا
میرے نبی علیہ السلام سیدہ عائشہ دے خیمے اندر اللہ اکبر اللہ خجرے اندر تے ایویں سیدنا حسن و حسین آپس اندر کھیڈ رہے ہیں جی میں بچے آپس اندر کشتی کر دے ہیں ایویں آپس اندر کشتی کر رہے ہیں تے نبی علیہ السلام کول کھڑے گئے تے فرما رہے نے حسن بیٹا انج کر کے پکڑو حسن بیٹا ادھروں پکڑو حسن بیٹا انج کرو حسن بیٹا انج کرو تے سیدہ عائشہ نہ کر دیا کن حضور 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 میں بینیاں کہ تسی زیادہ توجہ سیدنا حسن تے دے رہے ہو حسین بھی کولے مگر تسی زیادہ دھیان حضرت حسن دی طرف دے رہے ہو تے نبی علیہ السلام فرما دینے شو میری خمیرہ اللہ اکبر اللہ میں حسن دا ساتھ تاں دے رہا ہاں کہ حسین دے ساتھ واسطے عرشاں تو اللہ اکبر اللہ دے حکم نال جبریل آیا ہے یار بچیاں دے کھیڑ گئے مگر بچپنے اندر بھی حضرت جبرائیل علیہ السلام حضرت حسین دی مدد واسطے آئے ہیں آہا فرشتے پیار کرن او حسین نبی پیار کرے او حسین اللہ پیار کرے او حسین محدث پیار کرن او حسین ولی پیار کرن او حسین اہل الحدیث پیار کرن او حسین اہل سنہ پیار کرن او حسین اہل ایمان پیار کرن او حسین رضی اللہ تعالی عنہ تذکرہ کہے سنو ذرا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمایا رات ادھی گزر گئی اللہ اکبر رات دا پہر ہے نماز نبی علیہ السلام نے پڑھائی ہے رات تاریکی ہو گئی نہ گلیاں دے اندر سیٹلائٹ ہے نہ لائٹاں دو بندوبست ہے نہ موبائل دی ٹارچ ہے رات تاریخی تے حضرت حسن و حسین سو گئے مسجد دے اندر تے ابو ہریرہ عرض کر دینے حضور اگر حکم دیو انہاں نو اٹھا کر کے میں سیدہ فاطمہ دے گھر دے آواں کتے ماں جی فاطمہ پریشان نہ ہوں سیدہ فاطمہ پریشان نہ ہوں فرمایا جاؤ ابو ہریرہ لے کر کے چلے جاؤ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے ایویں ایک سیر تے سیدنا حسن نو اٹھایا دوجے پاسے سیدنا حسین نو اٹھایا تے مدینے دیاں گلیاں اندر ویدے نے کہ رات بڑی تاریک اللہ اکبر لائٹ کول کوئی نہ میرے کندیاں تے نبوت دے نواسے سوال ہیں جنہاں نال میرا پیغمبر بڑی پیار کردہ گئے اگر کوئی ٹھوکر آئی میں نیچے گر گیا مینوں رگڑ دی پرواہ نہیں چوڑ دی پرواہ نہیں کتے حسن و حسین نو چوٹ لگ گئی میرا نبی پریشان ہو جائے گا ایویں دل اندر بات پریشانی دا عالم ہے مگر لوگو حسین تے او جدنال عرشاں تے میرا رب سونا بھی پیار کردہ گئے اگر اللہ نے ہمیں آسمان تے بجلی نو چمکایا سارا مدینہ روشن ہو گیا سارا مدینہ روشن ہو گیا حضرت ابو ہریرہ آسانی چھوڑ کر کے گھر آ گئے اہن حسین رضی اللہ تعالیٰ حسین میرا حسین تیرا انہاں نال پیار سونے نبی نال پیارے حسین رب دا حسین سب دا انہاں نال پیار سونے نبی نال پیارے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ میرے نبی علیہ السلام دے نواسے ہن مننے ہاں لوگو اسی انکاری نہیں اہل بیت تے ساڑے ایمان دا قصہ ہے اسی تے کہنے ہاں او نماز ہی قبول نہیں جس نماز اندر اہل بیت دا تذکرہ نہ ہوئے کیوں حضرت جی اور نماز ہی نہیں ہے اور درود پڑھو گے جو درود پڑھو گے اللہم صلی علی محمد وعلی آل محمد آل اندر میرے سیدنا حسین بھی آندے ہیں ازواج مطہرات بھی آندیا ہیں
ساڈی نماز ہی نماز نہیں ہے جدے اندر اہل بیت دا تذکرہ نہ ہوئے تو نہ سمجھے الگ بات ہے۔ اللہ اکبر اللہ، او لڑائی تے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دے نام دی ہے ہی نہیں، تو بنائے تیری مرضی ہے۔ سیدنا حسین نال بھی اسی پیار کر دے ہاں، حسن نال بھی پیار کر دے ہاں، اہل بیت نال پیار کرنے ہاں، تمام صحابہ صحابیات نال ساڈی محبت ہے، عقیدت ہے، اسی ادب کرنے ہاں، احترام کرنے ہاں تمام اہل بیت دا بھی، صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دا بھی۔ بس کریے جی، کچھ سمجھ آئیے بات کہ نہیں؟ اللہ اکبر اللہ، حکم ہوا جی انشاءاللہ تعالی بات تھوڑی جی چلے گی۔ سنو ذرا، سیدنا حسین رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ ایویں 10 منٹ اندر میں ایک خاکہ دکھاواں تینوں لوگو، او منظر دکھاواں، او سانحہ سناواں کہ کائنات اندر کسے سانحے تے اتنے آنسو نہیں بہائے گئے، کدی اتنے آنسو نہیں بہائے گئے جتنے آنسو کائنات لوگو تاریخ اندر بہائے گئے ہیں تے سیدنا حسین دی شہادت تے بہائے گئے ہیں۔ میرے نبی علیہ السلام دے نواسے دی شہادت تے جتنے آنسو بخائے گئے ہیں، اللہ اکبر اللہ، علماء خطبہ کل سنیا ہوئے گا انہاں دنوں دے اندر۔ مختصر جہا خاکہ میں بھی بیان کر جاواں سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دی مظلومانہ شہادت تا تذکرہ میں بھی چند الفاظ دے اندر کر جاواں۔ اللہ اکبر اللہ، انہاں کوفے والیاں نے جڑے شیعان علی خان، شیعان حسین بن کر کے سیدنا حسین بلا رہے ہیں، خط بھیج کر کے بلا رہے ہیں، آؤ سیدنا حسین جی اسی یزید نو حکمران نہیں مندے، اسی تہاڈی اتے ہاتھ رکھ کر کے بیعت کرنا چاہنے آؤ کوفے دے اندر۔ مگر میرے نبی علیہ السلام نے فرمایا کوفی لا یوفی، صحابہ جان دینے آکھیا نا سیدنا حسین جی کوفے اندر نہ جائیو نہ دے اندر تہاڈا خون نظر آ رہا ہے، کوفی تے لا یوفی ہن، کسے نال وفا نہیں کرنے والے۔ اے دنیا تے اگر کوئی اس وقت عظیم ہستی ہیں تے سیدنا حسین تسی او، نہ جاؤ کوفے دے اندر نہ جاؤ۔ مگر سیدنا حسین نے ارادہ فرما لیا، 72 لوگ موجود ہیں اس قافلے دے اندر، حضرت مسلم بن عقیل نو بھیجیا کوفے دے حالات پر کرنے واسطے، تے مسلم بن عقیل حالات پتا کیتے خن، لوگاں نے بیعت کیتی خے، اللہ اکبر، خط بھیجیا سیدنا حسین نو، حالات ساڈے ہاتھ دے اندر خن، کوفے اندر آ جاؤ۔ ادھروں یزید نے ابن زیاد نو گورنر بنایا کوفے دا، بدبخت ابن زیاد گورنر بن گیا کوفے دا۔ اللہ اکبر اللہ، انہیں قبیلے دے سرداراں نو بلا کر کے بیٹھک بٹھائی، اللہ اپنے نال ملایا، اے چھت تے چڑھ کر کے قافلیاں سے سردار، قبیلیاں دے سردار اپنے ان لوگاں نو بلا لیا واپس۔ مسلم بن عقیل دی بیعت توڑ کر کے سارے تے سارے کوفی ہٹنا شروع ہو گئے۔ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دا قافلہ مکے اندروں چل پیا ہے، رستے دے اندر خبر مل گئی حسین رضی اللہ تعالی عنہ دی کوفے دے حالات بگڑ گئے ہیں، کوفے نہ جائیو، تہاڈے چچا زاد بھائی مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے، بے دردی دے نال انہاں دا سر تن تو جدا کر دیتا ہے۔ سیدنا حسین ٹھہر گئے، اللہ اکبر اللہ، مسلم بن عقیل دے گھر والے بھی نال موجود ہیں، فرمایا دسو تہاڈا کی ارادہ ہے؟ اللہ اکبر، میں او مجاہداں جڑا ڈر کر کے پیچھے مڑن والا نہیں ہاں۔ مسلم بن عقیل جتنے ساتھی نے کہنے لگے حسین جی چلو کوفے اندر، شاید تہانوں ویکھ کر کے حالات بدل جان، کوفی تہاڈے محب بن جان، آؤ چلیے کوفے دی طرف۔ ایویں چلنا شروع ہو گئے، اور لوگوں 30 میل دا فاصلہ کوفے تو ابن زیاد نے بھیجیا گورنر کو، اور 1000 دا لشکر دے کر کے مسلم بن عقیل نو تے ٹھہرا لیا گیا ہے۔ اللہ
اکبر پتہ چل گیا حالات بگڑ گئے. سیدنا حسین رضی اللہ تعالیٰ نرزا کردے فرما دے ہیں فرمایا او مینوں واپس جا لین دیو. فرمایا واپس حضرت جی نہیں جان دیتا جائے گا. دوسری شرط لکھی مینوں یزید دے کول جا لین دیو. اللہ اکبر اللہ اکبر اللہ ہے. اس بات تے غور کیتا جا سکدا ہے. ایک رکھی ہے واپس جا لین دیو یا کوفے اندر جا لین دیو. لوگوں نو ملن واسطے نہیں ملن دیتا گیا. فرمایا یا واپس جا لین دیو. فرمایا نہیں جان دیتا جائے گا. فرمایا میں تواڈے نال جنگ نہیں کرنا چاہنا ہاں مینوں سرحد تے جا کر کے دشمناں نال لڑن دیو. کیا اے بھی تہاڈی بات نہیں مننی جائے گی؟ فرمایا چلو مینوں یزید دے کول لے جاؤ اودے نال جا کر کے میں آپ بات کراں گا. میں آپ اودے نال جا کر کے بات کراں گا. کہنے لگے جی اس بات تے غور ہو سکتا ہے. مگر ابن زیاد اے بڑا ہی شاطر بندہ انہیں شمر نو بھیجیا ہے. شمر نے آپ مشورہ دیتا ہے کہ ابن زیاد اگر سیدنا حسین اگر یزید دے دربار اندر چلے گئے شاید حالات بگڑ جان. اگر اپنے نمبر بنانا چاہتے ہو تے پہلے حسین نو اپنے ہاتھ تے بیعت کرواؤ اپنے تابع کر کے یزید دے دربار اندر لے کر کے جاؤ. اللہ اکبر. شمر دا قافلہ آیا. شمر آ گیا گورنر بن کر کے. اللہ اکبر اللہ. سیدنا حسین نو پتہ چل گیا لوگوں معلوم ہو گیا انہاں لوگاں دے ارادے چنگے نہ. انہاں لوگاں نے تے ساڈے واسطے پانی بھی بند کر دیتا ہے. اللہ اکبر. سانو شہید کر دیں گے. 9 محرم الحرام دی رات ہے تے سیدنا حسین نے انہاں لوگاں نو جتنے لوگ جمع ہیں انہاں نو خطاب فرمایا گئے. فرمایا جاؤ اگر تسی جانا چاہتے ہو واپس چلے جاؤ. انہاں دی دشمنی میرے نال تہاڈے نال کوئی نہیں ہے. مگر انہاں لوگاں نے سیدنا حضرت حسین دا ساتھ چھوڑنے تو انکار کر دیتا ہے. لوگوں 10 محرم الحرام دا دن آ گیا. اللہ اکبر. سانحے دا دن آ گیا جس سانحے تے اللہ اکبر کروڑاں ارباں لوگاں دے آنسو بہندے ہیں. ہون تک تاریخ اندر سب تو زیادہ آنسو بہے ہیں. او سانحے دا دن بھی آ گیا ہے تے سیدنا حسین رضی اللہ تعالیٰ دے سامنے سارے گھر والیاں نو شہید کر دیتا گیا ہے. شہید کر دیتا گیا ہے. ادھروں سیدنا حسین تے نظراں جما لیاں مگر بندہ کوئی جرت نہیں کردا جا کر کے سیدنا حسین رضی اللہ تعالیٰ دے پاک سر نو تن تو جدا کرے. پتی زخم سیدنا حسین دے سینے تے لگے ہیں. اللہ اکبر. شمرا دے بڑو اگے جا کر کے سر اتار کے لے آؤ مگر لوگ ڈر دے اگے نہیں بڑھ رہے ہیں. ایک سنان نامی بدبخت اگے بڑھیا. انہیں جا کر کے میرے سیدنا حسین دا سر تن تو جدا کر دیتا. اللہ اکبر. لوگوں مرنے نال تے دشمنیاں مک جایا کر دیا ہیں مگر انہاں بدبختاں نے میرے حسین دی لاش مبارک تو گھوڑیاں نو چڑھایا گھوڑیاں نو دڑایا. اللہ اکبر. اتھے بھی بس نہ ہوئی. میرے سیدنا حسین رضی اللہ تعالیٰ دا سر مبارک ایویں نیزے تے لٹکا کر کے اے ابن زیاد دے دربار اندر چلے گئے ہیں. اللہ اکبر. جا کر کے دربار اندر ایویں سیدنا حسین دا سر لے کر کے گئے ہیں تے اے ابن زیاد میں چھڑیاں ماردا گئے میرے حسین دے ہونٹاں تے. او جنہ ہونٹاں تے میرے نبی علیہ السلام اپنے لب مبارک رکھ دے رہے ہیں. اللہ اپنے ہونٹ مبارک میرے نبی علیہ السلام رکھ دے رہے ہیں. اور جس منہ دے اندر میرے نبی علیہ السلام نے اپنی پاک زبان نو ڈالیا ہے. اللہ اکبر اللہ. ایک صحابی کول کرائے حضرت انس کہنے لگے او ابن زیاد کی کرنا ہے انہاں ہونٹاں نو میں نبی علیہ السلام نو چم دے ویکھیا جنہ ہونٹاں تے تو چڑیاں ماریا ہیں. آخر لوگاں نے دیکھیا او وقت بھی آیا ابن زیاد دی موت دا وقت آ گیا. ایک سپ آیا ادھروں منہ اندروں جاندا ہے تے نک دے نتھنے تو باہر آیا. ادھروں منہ اندر نک دے نتھنے تو ڈنگ ماردا ہے بار بار تے لکھیا ادا انجام اللہ نے دنیا تے بھی لوگاں نو دکھایا. کل قیامت دن وچ جہنم دا بالن بن جائے گا. اللہ اکبر اللہ.
اللہ اللہ میں کہاں گا میری جماعت کہے گی جنہاں نے سیدنا حسین دے قتل دے ارادے بنائے لعنت میرا اللہ انہاں تے فرمائے او جڑے معاون بنے سیدنا حسین دے قتل دے اللہ لعنت انہاں تے برسائے او جڑے سیدنا حسین دے قتل دا سن کر کے شہادت دا سن کر کے خوش ہوئے اللہ انہاں تے بھی اپنی لعنت برسائے دکھ خے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دا مگر لوگوں ماتم ساری شریعت اندر جائز نہیں خے عام میتے نہیں خے تے جڑے شہید خون او تے اللہ دے ہاں زندہ خن او کس طرح زندہ خن ادا علم میرے اللہ دے کول ہی ہے اور کسی کول نہیں خے سیدنا حسین اہل بیت دی محبت مزید اللہ ساڑھے دل اندر قائم و دائم فرمائے تمام صحابہ کرام دی محبت و الفت تمام لوگاں دے دل اندر ساڑھا اللہ قائم و دائم فرمائے اللہ اس مسجد تا قیامت آباد فرمائے عید معاونین منتظمین انتظام حضرات اللہ سب دیاں محنتاں کافشانو اللہ قبول و منظور فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین بچہ ہے بیمار ارحم نامی اللہ پاک اس بچے نو شفا عطا فرمائے کہہ دیو جتنے بیمار اللہ سب نو شفا عطا فرمائے اللہ مکے مدینے دیاں حفاظتاں فرمائے جلدی نالے کھلن مکہ کھلے حرم کھلے دوبارہ او آبادی ہوئے اس طرح رونق اللہ اپنے گھر دے اندر دوبارہ بحال فرمائے جنہ دے عزیز اسے ملکاں دے اندر پھسے ہیں ویزے بند ہو چکے ہیں ٹکٹاں نہیں لگ رہی ہیں اللہ سب واسطے آسانی پیدا فرمائے دعا فرماؤ جو بیمار اللہ شفا عطا فرمائے یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانک اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اذهب البأس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما اللہ جتنے بیمار اللہ سب دیاں اللہ بیماریاں نو دور فرما اللہ احباب نے ہاتھ اٹھائے نہ دے اندر کوئی بیمار اللہ شفا عطا فرما اللہ کوئی عزیز و اقارب بیمار اللہ تندرستیاں عطا فرما اللہ جتنے مسلمان تیرے کول پہنچ گئے اللہ سب نو معاف فرما اللہ اس مسجد بانین معاونین جو تیرے کول پہنچ گئے اللہ درجات بلند فرما اللہ پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما اللہ تنگ دست لوگاں دیاں تنگیاں دور فرما اللہ مقروض لوگاں دے قرضے دور فرما اللہ ملک پاکستان دی حفاظت فرما اللہ اندرونی بیرونی اللہ ساشاں تو اللہ محفوظ فرما اللہ ساڈا عدالتی نظام اللہ بہتر فرما اللہ انہوں نے انصاف کرنے دی توفیق عطا فرما میرے مولا کریم اللہ گناہگار خطاکار سیاکار ساڑے سب دے گناہاں نو معاف فرما اللہ اس مسجد خطیب و سلیمان فاروقی صاحب دے علم اندر عمر اندر خیر و برکت دا نزول پیدا فرما بھائی خرم بھائی اللہ عبدالسلام اللہ انہ دی محبت و پیار نو قبول و منظور فرما اللہ بھائی شاہ سلفی صاحب دی دین واسطے محنتاں کاشاں نو قبول و منظور فرما اللہ جتنے احباب آئے جو پریشان اللہ سب دیاں پریشانیاں دور فرما اللہ اپنے گھر بیت اللہ دیاں اللہ زیارتہ نصیب فرما سونے نبی دے سونے شہر دیاں اللہ زیارتہ نصیب فرما اللہ جو منگے اللہ اپنی رحمت نال عطا فرما جو نہیں منگ سکے اللہ دلاں دیاں باتاں نو جانن والا بن منگی مراداں پوریاں
عطا فرما. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا اغفر وارحم وانت خير الراحمين. صلى الله تعالى على خير خلق محمد وعلى اله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين. اور مسلمان ہر جادو مچا دے شان صحابہ دشمن کو پیغام سنا دے شان صحابہ زندہ باد شان صحابہ زندہ باد. چاند نبی اصحاب ہیں تارے جگمگ جگمگ روشن سارے. چاند نبی اصحاب ہیں تارے جگمگ جگمگ روشن سارے. ظلم کے اندھیرے ان سے مٹا دے شان صحابہ زندہ باد شان صحابہ زندہ باد. دشمن کو پیغام سنا دے شان صحابہ زندہ باد. ان کی سیرت کو اپنا گر جذبوں میں ایمان جگا کر جلتوں کو تو اور جلا دے شان صحابہ شان صحابہ زندہ باد. دشمن کو پیغام سنا دے شان صحابہ زندہ باد شان صحابہ